سرکار دا ذکر عظمتاں والا ہے، برکتاں والا ہے، اس لیے اسی کہنے ہیں ذکر نبی دا کر دیا رہنا، ذکر نبی دا کر دیا رہنا، چنگا لگدا اے۔ پڑھو نا ذرا نال مل کے ذکر نبی دا کر دیا رہنا، ذکر نبی دا۔ برکتاں نے ذکر کرن والے شانہ پا کے مقام پا کے، یہ عظمت اللہ ذکر ہے، خوش نصیب زبان نہیں کر دیا۔ ذرا پڑھو نال مل کے ذکر نبی دا کر دیا رہنا، چنگا لگدا اے، اس بغانے رل مل بینا، اس بغانے رل مل بینا، چنگا لگدا اے، اس بغانے رل مل بینا، اس بغانے چنگا لگدا اے، ذکر نبی دا کر دیا رہنا۔ مسجد نبوی دے وچ جا کے، مسجد نبوی اللہ سارے انو لے جائے، مسجد نبوی دے وچ جا کے نکرے لگ کے بہ جانا، مسجد نبوی دے وچ جا کے، مسجد نبوی دے وچ جا کے نکرے لگ کے بہ جانا، روضے پاک نو تک دیا رہنا، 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 چنگا جالیاں کول کھلونا تے بس، جالیاں کول کھلونا تے بس، رو لینا جالیاں کول کھلونا تے بس، رو لینا بولن نالوں چپ کر رہنا، بولن نالوں چپ کر رہنا، چنگا ذکر نبی دا کر دیا رہنا، ذکر نبی دا کر دیا رہنا، چنگا لگدا اے، اس بہانے رل مل بینا، اس بہانے رل مل بینا، چنگا اچھا بول نہ بول ظہوری، اچھا بول نہ بول ظہوری، رب دے بندے کہندے نے، اچھا بول نہ بول ظہوری، اچھا بول نہ بول ظہوری، رب دے بندے کہندے نے، نیویاں پا کے
تردیاں رہنا نیویاں پا کے تردیاں رہنا چنگا لگدا اے ذکر نبی دا کردیاں رہنا نبی پاک صاحب لالاگ صلی اللہ علیہ وآلہ وسلم دا نام اسم گرامی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم قرآن مجید دے اندر 4 مقامات تے آیا رب ذوالجلال ارشاد فرماندے سورہ آل عمران آیت نمبر 144 ہے فرمایا وما محمد الا رسول محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول نے رب دا قرآن کہہ رہا ہے کہ ایک رسول نے وما محمد الا رسول اگلی مقامات سورہ عذاب دے اندر اللہ رب ذوالجلال نے 40 نمبر آیت دے اندر ارشاد فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ ولكن رسول الله وخاتم النبيين محمد صلی اللہ علیہ وآلہ وسلم مردان دے وچوں کسے دے باپ نہیں اللہ دے آخری رسول نے خاتم النبیین لے یعنی حضور دا کوئی پتر بھی جوانی دے عالم تک نہیں پہنچیا قرآن جیوں کہہ رہے ہیں کیونکہ بچپنے جی چلے گے بیٹے وصال کر گئے حضور دے بیٹے کوئی بھی بیٹا جوانی دے عالم تک سننے بلاغت نو کراس نہیں کر سکیا اس لئے قرآن کہندہ ہے کہ محمد صلی اللہ علیہ وآلہ وسلم مردان دے وچوں کسے دے باپ نہیں حضرت زید بن حارثہ نو حضور نے پتر بنایا پالیا لیکن اے اصل پتر دیا مانیاں چ نہیں آندا قرآن دسدا پیا زید بن حارثہ ہی کیا گیا ہے زید بن محمد نہیں کیا گیا ایک علیحدہ بات ہے اس آیت دا جو شان نزول ہے بات تفصیل ہو جائے گی لمبی ہو جائے گی جڑی میں بات عرض کرنا چاہنا حضور دی عظمت دے متعلق اللہ دا قرآن ایک اور مقام تے تیسرے مقام تے سورہ محمد جی ارشاد فرمایا والذین آمنوا وعملوا الصالحات وآمنوا بما نزل علی محمد صلی اللہ دا قرآن تیسرے مقام تے رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم دا نامی اسم گرامی ہے چوتھے مقام تے سورہ فتح دے اندر فرمایا محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار اللہ دا قرآن چوتھے مقام دے اوپر حضور دا نامی اسم گرامی محمد آئے 4 مقامات تے قرآن مجید دے اندر اللہ رب ذوالجلال نے اپنے محبوب علیہ الصلوۃ والسلام دے اسم گرامی دا ذکر فرمایا ہے قرآن مجید دے اندر باقی مقامات تے صفاتی نام آندے رہے اسم احمد ایک مقام تے قرآن مجید دے اندر آئے نبی پاک دا اسم بڑیاں عظمتاں والا ہے یہ بڑیاں شاناں والا ہے اللہ نے اسلام نو بڑا مقام عطا کیتا ہے اسی تا کہنے ہیں خوب نام محمد ہے مومنو جس میں نکتہ بھی رب کو گوارا نہیں پڑھ لو ذرا نال مل کے صلی اللہ علیہ وآلہ وسلم خوب نام محمد ہے مومنو جس میں نکتہ بھی رب کو پڑھو ذرا نال مل کے خوب نام محمد ہے مومنو جس میں نکتہ بھی رب کو گوارا نہیں جو نبی کی محبت سے منہ پیر لے جو نبی کی محبت سے منہ پیر لے دونوں عالم میں اس کا
گزارا نہیں، نسبت مصطفیٰ بڑی چیز ہے، نسبت مصطفیٰ بڑی چیز ہے، جس کی نسبت نہیں اس کی بخشش نہیں، جس کی نسبت نہیں اس کی بخشش نہیں۔ یہ نام عظمت والا ہے۔ علماء کرام فرماندے اللہ دے اسم دے 4 حرف نے، یعنی لفظ اللہ جیڑا ہے اے دے 4 حرف نے۔ کنے نے؟ کنے نے؟ 4 حرف نے۔ اللہ دے نام دے 4 حرف نے، اسم محمد دے بھی 4 ہی حرف نے۔ جنہوں سمجھ لگی ہو کہ سبحان اللہ، جنہوں آئی کوئی نہیں ہوتا پھر نہ ہی بولے، ذرا دب کے کہہ لو سبحان اللہ۔ اسم محمد دے 4 حرف، اللہ دے نام لفظ اللہ دے بھی 4 حرف نے۔ لا الہ الا اللہ محمد الرسول اللہ، یہ پورا کلمہ ہے، پورا ہی کلمہ ہے، یہی کلمہ ہے نا، اپنا تو یہی ہے نا، کہو ذرا سبحان اللہ۔ لا الہ الا اللہ دے 12 حرف نے۔ کتنے؟ اچھی آواز نال کہہ لو۔ تے محمد الرسول اللہ دے بھی 12 ہی نے۔ محمد الرسول اللہ دے بھی 12۔ علامہ ویسی صاحب لکھ دین کہ ابو بکر صدیق لکھیا جائے تے حرف 12 بن دین، عمر ابن خطاب لکھیا جائے تے حرف 12 بن دین، عثمان ابن عفان لکھیا جائے تے حرف 12 بن دین، علی ابن ابی طالب لکھیا جائے تے حرف 12 بن دین۔ کیسیاں نسبتاں، کیسا تعلق ہے یار دے اسم پاک بھی اگے رسالت دے 12 تے اگے خلافت والیاں 11 دے بھی 12 ہی رکھ دیتے رہے۔ یہ عظمت ہے، یہ فضیلت ہے جڑی اللہ رب ذوالجلال نے شان عطا کی تھی۔ اسم محمد دے 4 حرف نے۔ حضرت امام جعفر صادق اس دی تفسیر دے اندر فرماندے نے میم تو مراد حضور دے اسم گرامی دی جڑی پہلی میم ہے اس تو مراد امن اور امانت اللہ۔ فرماندے نے جڑا ہا ہے یعنی حلق والا ہا جڑا دوسرا آندا ہے، فرماندے نے اس تو مراد حبیب خدا نے میم ثانی یعنی اسم گرامی دی دوسری میم، اس تو مراد مبارک ہستی عظیم ہستی۔ فرماندے نے جڑی دال ہے اس تو مراد دین دی علامت ہے۔ امام جعفر صادق حضور دے اسم گرامی دی تعریف کر دے ہوئے تفسیر کر دے ہوئے یہ جملے حضرت امام جعفر صادق دے آپ حضرات دے سامنے میں پیش کی تل۔ حضور علیہ السلام دا نام عظمتاں والا ہے، برکتاں والا ہے۔ اسم محمد دا معنی یہ ہے، علماء فرماندے جس دی سب تو زیادہ تعریف کیتی جائے اس نو محمد کیا جاندا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ تے دوسرا حضور دا نام احمد ہے۔ احمد دا معنی یہ ہے سب تو زیادہ تعریف کرنے والا۔ احمد دا معنی یہ ہے سب تو زیادہ تعریف کرنا والا۔ توجہ ذرا رکھنا، اسم محمد دا معنی یہ ہے سب تو زیادہ جس دی تعریف کیتی جائے اس نو محمد کیا جاندا ہے، یعنی جنات، جمادات، نباتات، حیوانات، فرشتے، ملائکہ، کل نبی کل رسول جی دیاں عظمتاں بیان کرن، رب العالمین بھی خود جی دیاں شاناں بیان کرے اس نو محمد کیا جاندا ہے۔ یعنی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ توجہ ذرا رکھنا، ایک نقطہ پیش کرن لگی ہوں۔ محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اس نو کیا جاندا ہے جس دی سب تو زیادہ تعریف کیتی جائے۔ احمد اس نو کیا جاندا ہے جڑا سب تو زیادہ رب ذوالجلال دی تعریف کرے۔ ہن غور طلب بات ہے حضور نو لقب نام ملے احمد دا، اللہ دی بارگاہ چوں حضور احمد نے
حضور دا نام ہے حضور احمد نے سب تو زیادہ اللہ دی حمد کرنے والے سب تو زیادہ اللہ دی تعریف کرنے والے صوفیاء کہندے نے نبی تا بڑے بڑے آئے 950 سال نوح علیہ السلام نے تبلیغ کی تھی ادھر صرف 63 سال ظاہری عمر ہے ادھر 950 سال تبلیغ دے نے اتنی لمبی عمر ہے نبیاں دیاں عمراں سینکڑیاں دی تعداد وچ نے نبیاں دیاں عمراں بڑیاں بڑیاں زیادہ حضور دی صرف 63 سال عمر تے اللہ رب ذوالجلال نے قرآن دے وچ اپنے محبوب نو احمد کیا ہے سب تو زیادہ تعریف کرنے والے گل کی ہے عمر 63 سال تے تعریف نوح علیہ السلام تو بھی زیادہ اللہ دی کی تھی تعریف کل نبیاں تو زیادہ کل فرشتیاں تو زیادہ اللہ دی تعریف جس ہستی نے کی تھی وہ صرف تیرا تے میرا نبی ہے گل کی ہے یہ وجہ کی ہے جواب صرف عاشق رسول سنی دے سکتا ہے سرکار فرمایا لا شریک لہو و بذالک امرت وانا اول المسلمین میں یو پہلا ہاں جنہیں سب تو پہلے اللہ لو وحدہ لا شریک منے ہے اسی کہنے ہیں کیوں عمر 63 سال نہ دے ایویں اللہ نے محبوب نو احمد نہیں کیا کہ جنہیں سب تو زیادہ اللہ دی حمد بیان کیتی ہے وہ تیرا تے میرا نبی ہے کیوں اللہ نے جملے ارشاد فرمائے سب تو پہلے اللہ نے اپنے حبیب دا نور بنایا ہن جدوں سب تو پہلے حضور دا نور بنیا تے حضور دے نور پاک نے اللہ دیاں تسبیحاں رب دی توصیف و ثنا بیان کرنی شروع کر دیتی تے اللہ دا تے قانون ہے رب فرماندا ہے بندیا تو مینوں یاد کر میں تینوں یاد کراں گا سب تو پہلے حضور نے اللہ دی تعریف اس کائنات وچ نور نبوت نے اللہ دی حمد بیان کرنی شروع کی تھی اتنی اللہ دی حمد بیان کی تھی کہ سرکار احمد سن سب تو زیادہ اللہ دی تعریف کرنے والے اللہ دی تعریف کر کر کے رب نے اپنے یار نو محمد بنا دیتا ہے فرمایا سونیا تعریفاں میریاں کردا رہے ہیں عظمتاں تے تسبیحاں میریاں پڑھدا رہے ہیں ہن میں رب ذوالجلال بھی تے میری جنی بھی مخلوق ہوئے گی قیامت تو بعد بھی تیرے ہی تذکرے جاری رہن گے اس لیے اللہ رب ذوالجلال نے اپنے محبوب نو عظمتاں عطا کیتیاں آدم علیہ السلام دے بیٹیاں دے اندر آپس وچ بحث چل پئی کہ کون اللہ دی بارگاہ دے اندر زیادہ عظمت والا ہے روایت دکھانا میری ذمہ داری ہے جس وقت بحث چلی آپس دے اندر حضرت آدم علیہ السلام دے کول بحث آ گئی کہ حضرت جی تسی فیصلہ کر دیو بیٹے آپس وچ بحث دے سن فیصلہ آدم علیہ السلام کول آ گیا کوئی کہندا ہے تسی افضل ہو یعنی آدم علیہ السلام کوئی پتر تہاڈا کہندا ہے کہ فرشتے افضل نے آدم علیہ السلام نے فرمایا میں تانوں ایک گل دس دینا فیصلہ خود ہی کر لیو فرمایا جدو میرے جسم دے اندر اللہ نے روح ڈالی تے میں آنکھ کھولی عرش عظیم دے اوپر میں کی لکھیا ویکھیا سی لا الہ الا اللہ محمد الرسول اللہ فرمایا رب دے نام دے نال اللہ دے حبیب دا نام لکھیا آیا دیکھیا ہن فیصلہ تسی آپ ہی کر لو اللہ دی مخلوق دے اندر اللہ دی بارگاہ زیادہ مقام اور مرتبہ کون رکھ دے اے عظمت ہے اے شان ہے اللہ نے اپنے حبیب نو عطا کی تھی ایتھے ہی بات نہیں مکی آدم علیہ السلام کہندے جنت دے دروازیاں تے حضور دا نام دیکھیا درختاں دیاں پتیاں تے حضور دا نام دیکھیا حوض کوثر دیاں برتناں دے اوپر نبی پاک دا نام ہے گل کی ہے کائنات بنا علی ذات رب ذوالجلال دی ہے لیکن اللہ کریم نے کائنات بنا کے اپنے محبوب دے نام لا دیتی ہے اس لیے اسی کہنے مکان تو لا مکانتی کے حکومت مو سارے پڑھو محبت نال مل کے پڑھو مکان تو لا مکانتی کے حکومت مو
جتھے مجرم بری ہوندے عدالت مصطفیٰ دیے جتھے مجرم بری ہوندے عدالت پڑھو ذرا مل کے جتھے مجرم بری ہوندے عدالت مصطفیٰ دیے نبی ہووے ولی ہووے عمر ہووے علی ہووے کون کہندا ہے کہ سنی شرک کر دے اسی تا شرک نو جڑوں کھیڑ دئی دے اسی کہنے ہیں نبی ہووے ولی ہووے عمر ہووے علی ہووے خدا تو بعد ہر ایک نو ضرورت مصطفیٰ دیے خدا تو بعد ہر ایک نو ضرورت نبی پاک صاحب لالاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا تذکرہ ذکر پاک اتنی عظمتاں والے ایڈیاں شانہ والے آدم علیہ السلام بھی حضور دیش میں گرامی دا ذکر کر دے پھر اے ذکر نال محبت کرنالے مقام پاگے معروف روایت ہے بنی اسرائیل دا ایک بندہ فوت ہو گیا اللہ کریم نے موسیٰ علیہ السلام دی طرف وحی دا نزول فرمایا اے کلیم پیغمبر فلاں مقام تے گندگی دے ڈھیر دے اوپر ایک بندے دی میت پئی ہوئی ہے اس دی تدفین دا انتظام کرو موسیٰ علیہ السلام پہنچے ویکھیا کہ او بندہ جنہوں زمانہ کہندہ سی بدکار ہے لوگ جیدے تو نفرت کر دے دن عرض کی تھی مولا ایتا گناہگار ہے سیاکار ہے آواز آندھی ہے بالکل کلیم گناہگار ہی سی پر مولا تدفین دا انتظام کیوں کروایا جا رہے ہے فرمایا موسیٰ ہے تا گناہگار سی پر جدو الہامی کتاب کھول دا سی میرے حبیب دا نام آندہ سی اے بوسا لے لیا کردہ سی میں نے دی ادا بڑی چنگی لگ دی سی ادب کرنالے مقام پاگے شانہ پاگے اس لیے میاں صاحب فرماندن بے ادبانو کوئی ڈھو نہیں ہوندی ادب کرنالے فضیلتاں پاندن اس تو پہلے میاں صاحب دے شیر تو پہلے ایک توجہ نال بات سننا شیطان نے کروڑاں تے ارباں سجدے اللہ نو کیتے سی روئے زمین دے چپے چپے تے عبادت کرنالا اللہ نو کروڑاں سجدے کرنالا اتنے زیادہ سجدے کیتے ایک سجدہ نہیں کیتا تعظیمی سجدہ ایک نہیں کیتا آواز آندھی وقان من الکافرین نکل جا تو آج تو بعد کافرین دے وچوں نکل جا میری بارگاہ دے وچوں کروڑاں تیارباں سجدے اللہ دی عبادت کیتے دن ایک سجدہ نبی دی تعظیم وچ نہیں کیتا اللہ نے کروڑاں سجدے ہو دے رد کر دیتے فرمایا عبادت بھی اسے بھی قبول ہوئے گی جڑا میرے پیاریاں دا حیا کرے گا اس لیے میاں صاحب فرمان نے بے ادباں مقصود لغاسل بے ادباں مقصود لغاسل عبادت دا پتہ ہی نہیں لگنا رکھے روزے پڑھیا نمازہ دا پتہ ہی نہیں لگنا اگر زندگی دے اندر ایک بھی گستاخی امام الانبیاء دی کسے نبی دی کسے رسول دی کسے بزرگ استی دی اصحاب اہل بیت ازواج حضور دی آل دی امام حسین دی کسی استی دی توہین کر لئی پتہ ہی نہیں لگنا عبادتاں دا کروڑا سجدے شیطان دے کول سی ایک سجدہ نہیں کیتا اللہ دے حکم دی تعمیل اللہ دے مقبول بندے نو نہیں منیا اللہ نے کروڑا سجدے دے رد کر دیتے وجہ کی یہ بے ادباں مقصود لغاسل بے ادباں مقصود لغاسل تنا درگاہ جو تے منزل مقصود نہ پہنچے آباج ادب دے
تے منزل مقصود نہ پہنچے باج ادب دے ایتھے ادب والی نمبر لے جاندے اس لیے کہندے نے قوت عشق سے ہر پست کو بالا کر دے دہر میں اسم محمد کا اجالا کر دے اے زندگی دا معیار رکھ حضور دے نام نال اور حضور دی ذات نال محبت کر معیار ہی ہونا چاہیے کہ محمد سے وفا تو لے تو ہم تیرے گئے یہ جہاں چیز ہے کیا اللہ قلم تیرے ہے کرتا صحیح اللہ دے محبوب علیہ السلام نال پیار جنہاں نے پیار کیتا ہے اللہ نے انہاں دی عظمتاں بلند کر دیتیاں اس میں باغ دا تذکرہ کر رہے ہیں نوح علیہ السلام کشتی تیار کر رہے ہیں حکم ہویا کہ 1120 تختے لے لو جنہاں نے جوڑ کے کشتی بنائی جائے گی جس وقت 1120 پھٹے لے لے حضرت نوح علیہ السلام کشتی بنا دے پہل تے کشتی دی تعمیر دے دوران اللہ دے نبیاں دے نام لکھ دے آندے اگلا دن ہوندا ہے تے او نام پوشیدہ جاندے نظر نہیں آندے اگلے دن پھر نام لکھ دین اگلا دن آندا ہے پھر نظر نہیں آندے بارہا مرتبہ جدو اس چیز نو دہرایا گیا نام پوشیدہ جاندے او جل ہو جاندے لکھاں تو اللہ دے حضور عرض کر دے نے مولا اے دے کیا وجہ ہے آواز آندی ہے نو اس انداز نال نام لکھ پہلے ساڈا نام لکھ یعنی اللہ دے نام تو آغاز ہوئے پھر نبیاں دے نام لکھ اے نو جدو اختتام ہو جائے پھر میرے محبوب دا نام لکھی یعنی خاتم النبیین دا نام لکھی امام الانبیاء دا نام لکھی پھر نام مٹن گے نہیں پھر نام غائب نہیں ہون گے نو علیہ السلام نے سب تو پہلے رب دا نام لکھیا پھر نبیاں دے نام لکھے اینڈ تے جدو تیرے تے میرے نبی دا نام لکھیا ہون اگلے دن دیکھیا تے نام غائب نہیں ہوئے بالکل ترو تازہ نے اگلے دن نام بالکل ترو تازہ اسی طرح تعمیر مکمل ہوندی پئی ہے 4 تختے رہ گئے پھٹے جنہاں دے اوپر کوئی نام مقدس ہستی دا نہیں جبریل امین علیہ السلام آئے آگے فرماندے اے نوح علیہ السلام انہاں 4 تختیاں دے اوپر آخر الزمان نبی دے 4 یار ہون گے انہاں 4 یاراں دا نام لکھ دیو دکھانا میری ذمہ داری ہے 1-2 کتاباں چ میں دکھا سکدا منوانا ذمہ داری نہیں نام منن والے لی 1000 دلیل بھی اہمیت نہیں رکھ دی فرمایا انہاں 4 پھٹیاں تے نبی دیاں یاراں دا نام لکھ دے نام لکھیا گیا پھر او کشتی ہے جدے تے نبیاں دا نام ہے نبی دیاں 4 یاراں دا نام ہے اے وڈے طوفان نال ٹکرائی ہے ایڈا وڈا طوفان اج تک اس جہان نے چاہیا ہی نہیں اتنے وڈے طوفان نال ایک کشتی ٹکرائی جدے تے اللہ دا نام رب دیاں نبیاں دا نام نبی دیاں 4 یاراں دا نام ہے اے کشتی ڈولی نہیں اے محفوظ رہی صوفیاء اتھوں پیغام دین دن کہندے جہان دے اندر بھی طوفان چل دل بے حیائی دا طوفان چل دے اس جہان دے اندر بے ادبی دا طوفان چل دے بے غیرتی دا فرقہ وریت دا انتہا پسندی دا طوفان چل دے اگر چاہنا ہے ایمان دی کشتی مضبوط روے اللہ دی توحید دا دامن بھی نہ چھڑی کل نبیاں نال پیار کری حضور دی ختم نبوت تے ایمان بھی رکھی تے نبی دیاں یاراں دا ادب بھی کردا ہے ایتھے بھی کامیاب اگلے جہان دے اندر بھی کامیاب ہو جائے گا اگر اسی انداز دے نل زندگی گزار لی اس لیے اسی کہنے ہیں جیڑا رسول پاک تو قربان ہو گیا جیڑا رسول پاک تو قربان ہو گیا
سمجھو او دی نجات دا سامان ہو گیا. پڑھو نا ذرا میرے نال مل کے. بندے قربان نہیں ہوندے بیسا وقت گزار دین. محبت کر، درود پڑھیا کر، حضور دا نا جپیا کر، پھر ویکھی شاناں ملدیاں. جیڑا رسول پاک تو قربان ہو گیا سمجھو او دی نجات دا سامان. کر دین رشک ویکھ کے سارے ملائکہ، کر دین رشک ویکھ کے سارے ملائکہ. جبریل کملی والے دا دربان ہو گیا. جبریل کملی والے دا دربان ہو گیا. راضی گناہ گارا تے ہو جاوے گا خدا. راضی جے دو جہان دا سلطان ہو گیا. آئی اخیر وقت جدوں مصطفیٰ دی یاد آ گئی. مر جانا میرے واسطے آسان ہو گیا. جس نو ملی ظہوری محبت حضور دی، اللہ دا فضل او دا نگہبان ہو گیا. حضور دے نام دیاں بڑیاں برکتاں، بڑیاں عظمتاں، بڑیاں فضیلتاں. سلطان محمود غزنوی انہاں دے غلام نے جنہاں دا نام حضرت ایاز ہے. کتاباں چ دا بہت ذکر ملدا ہے. ایاز دا ایک پتر سی، اس بیٹے دا نام ایاز نے حضور دی نسبت نال محمد رکھیا سی. ایک دن سلطان صاحب نے وضو کرنا سی تے آواز دیتی، او ایاز دے پتر پانی لے کے آ. ایاز نے سن لیا. سلطان صاحب جدو وضو کر لیا، وقت دیکھیا بھی ان تنہائی چ بیٹھے. ایاز اجازت لے کے قریب آ کہندا حضرت جی گستاخی معاف، بادشاہ وقت ہو. ایک گل پوچھنا چاہنا، کوئی خدمت ساڈے کولوں کمی تا نہیں ہوگی؟ کوئی گستاخی ہوگی ہوئے، کمی کوتاہی ہوگی ہوئے، آگاہ کر دیو. وہاں کی گل ہے؟ آج تسی میرے پتر دا نام نہیں لیا، تسی کیا ایاز دے پتر گل سن، اگے دا نام لیندے ہو، اے دے نال پیار کردے ہو، شفقت کردے ہو. آج اینو میرے نام نال کیوں مخاطب کیتا ہے؟ سلطان مسکرا کے کیا ایاز پریشان نہ ہو، آج میرا وضو کوئی نہیں سی، میرا دل نہیں کیتا بغیر وضو تو حضور دا نام لوا. اے وہ جے بادشاہ گزرین، جدو ایسے بادشاہ سن پھر فاتح سومنات کیوں نہ کیلان، پھر کفر دی زمین انہاں دی للکار نال کیوں نہ لرزے. حب رسول سی انہاں دے سینے اج، رسول اللہ دا پیار سی اج سینے حضور دی محبت تو خالی نے. دعویٰ انہاں جیسی زندگی گزارن دا کیتا جائے، خام خیالیے پہلے انہاں جیسا ادب لے کے آ. حضرت سلطان عالمگیر رحمت اللہ علیہ دوسرے بادشاہ دا واقعہ سننا. انہاں دا غلام سی جیدہ نام محمد کلی سی، غلام دا نام محمد کلی سی. عالمگیر بادشاہ دے غلام دا نام تے عالمگیر بادشاہ دا ایک دوست ملن واسطے آیا، قریبی دوست محلے چ ٹھہریا. ہن دنے او بھی بیٹھا آیا، بادشاہ تخت دے اوپر ہے عالمگیر. تے اچانک اجے زور دا ویلا بھی نہیں ہویا، دن دی سفیدی ہے، زور دا ٹائم بھی نہیں ہویا، یعنی ادھا دن بھی نہیں گزریا، وقت نماز دا نہیں. انہیں محمد کلی نہیں کیا، عالمگیر نے کیا. کیا کلی اتنی آواز دیتا دا نا ادھا لیا، پورا نا نہیں لیا. فوری اس خادم نے برتن اٹھائے، وضو والے لے کے آ گیا، وضو کروان لگ گیا.
یہ خاص بیلی سلطان عالمگیر دا سارا منظر دیکھدا رہا. بعد وچ اس غلام نو سائڈ تے ہو کے پوچھیا تیرا ادھا نام لیا ہے, تینوں یہ نہیں کیا وضو کرا, کسے نماز دا ٹائم ہی نہیں سی, تینوں کیویں پتہ لگ گیا سلطان نے وضو کرنا ہے؟ انا کہا جی میرا نام محمد کلی ہے. سلطان ادو تک حضور دا نام لیندا ہی نہیں جب تک وضو دے اندر نہ ہوئے. یہ حضور دا نام ہی ادو لیندا جدو, حالانکہ شریعت منع نہیں کردی, بندہ حضور تے درود بھی پڑھ سکدا ہے, قرآن دی آیت بھی پڑھ سکدا ہے, قرآن نو چھو نہیں سکدا اگر ایدا وضو نہ ہوئے, قرآن نو پکڑ نہیں سکدا, قرآن پڑھ سکدا ہے, قرآن دی آیات پڑھ سکدا ہے بغیر چھویاں, درود شریف پڑھ سکدا ہے, اللہ دا ذکر, لیکن ادب کرن والی ہستیاں دی بات کر رہی ہاں, انہاں حضور دے نام دا اتنا ادب کیتا. ایک اور بات سننا, حضرت فاروق اعظم بازار دے اندر نے ایک نوجوان نے شراب پیتی ہوئی ہے, حضرت عمر قریب آئے, حضرت عمر نو دیکھ کے تام جی بندیاں دے رنگ اڑ جاندے سن, اتنا جلال ہویا کردا سی, بازو تو آ کے انہوں جھنجوڑیا, فرمایا شراب پیتی ہے بازار تیرا نا کی ہے؟ کہنے لگیا جی میرا نا حضور دی نسبت نال محمد رکھی ہے, میرے گھر والے حضرت فاروق اعظم چلال چاگے, آپ نے فرمایا نو پکڑو لے جاؤ, شراب دے کوڑے مارن تو بعد 10 نو ود مارنے. حضرت جی 10 ود کیوں مارنے؟ فرمایا 10 ود تا مارنے نے نبی پاک دے نام دی لاج نہیں رکھی, انہیں حضور دے نام دی لاج نہیں رکھی. یہ بات ذہن نشین کرنا, یہ ادب ہے, انہاں ہستیاں دا احترام ہے, اس قدر ادب کر دیاں انہاں زندگی گزاری حضور دے نام دی. آج نسبتاں وڈیاں وڈیاں دے دعوے ہون تے بندہ شراب نہ چھڑے. 10 لعنتاں کیتیاں نے امام الانبیاء نے, رسول خدا نے ایک حدیث دے اندر نبی پاک نے فرمایا پین والا, پلان والا, ویچن والا, اٹھان والا, پا کے دین والا, ساریاں دے اوپر اللہ دے محبوب علیہ السلام نے تیار کرنا والا سب تے لعنت ہے. جیڑا بندہ شراب پیندا ہے, پلواندا ہے, تیار کردا ہے, فروخت کردا ہے, خریددا ہے, بازار وچ ویچدا ہے, 10 افراد تے امام الانبیاء دی لعنت ہے. دنیا دار دی لعنت کوئی برداشت نہ کرے, اے تا امام الانبیاء دی لعنت ہے, اللہ دے محبوب دی لعنت ہے. شرابی بندے دے اوپر اے بات ذہن نشین رکھنا, نہ تا سی اپنے چنگے چنگے رکھنے ہاں اولیاء دی نسبت نال, اصحاب پیغمبر اور اہل بیت اطہار دی نسبت نال, لیکن سانو انہاں دی سیرت دی طرف بھی غور کرنا چاہیے. اسی انہاں دی سیرت دے اچھے اچھے پہلوؤں دی طرف غور کر کے اپنی زندگی نو بہتر کرنے دی کوشش کریے, خود صراط مستقیم دی طرف آن دی کوشش کریے. جنہاں لوگاں اپنی زندگی نو سواریا ہے ایتھے بھی کامیاب, اگلے جہان وچ بھی کامیاب. اور حضور دے نام دی بات کر رہے سی, علامہ شیخ عبداللہ محدث دہلوی کہندے دنیا, قبر, حشر, اے 3 جہان نے. اے عالم دنیا ہے, قبر عالم برزخ ہے, حشر عالم حشر تیسرا جہان ہے. کہندے نے 3 جہاناں دی کوئی مشکل بندے تے رہ ہی نہیں سکدی. جیڑا حضور دی ذات تے کثرت نال درود پڑھدا ہے, اللہ نو دنیا قبر حشر وچ کامیابیاں دے نال نواز دے گا. کثرت نال درود